بسم الله الرحمن الرحيم۔ حضرت سیدنا امام مسلم بن الحجاج القشیری رحمۃ اللہ تعالیٰ علیہ نے اپنی کتاب صحیح مسلم دے اندر کتاب البر والصلۃ والآداب دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ کولوں روایت کیتا ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں، أن رسول الله صلى الله عليه وسلم قال، کہ بے شک اللہ دے پیارے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، اتقوا الظلم فإن الظلم ظلمات يوم القيامة، واتقوا الشح فإن الشح أهلك من كان قبلكم، حملهم على أن سفكوا دماءهم واستحلوا محارمهم۔ کہ اے لوگو، تسیں ظلم توں بچ کے رہوو، کیونکہ ظلم قیامت دے اندھیریاں وچوں اندھیرا وے۔ واتقوا الشح، اور بخل توں وی بچ کے رہوو، کنجوسی توں وی بچ کے رہوو۔ فإن الشح أهلك من كان قبلكم، کیونکہ بخل نے، کنجوسی نے تہاڈے توں پہلیاں قوماں نوں ہلاک کر دتا سی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اگے وضاحت ارشاد فرمائی، بخل نے پہلیاں قوماں نوں ہلاک کیویں کیتا ہے؟ حملهم على أن سفكوا دماءهم، کہ اس بخل نے انہاں نوں اس چیز تے ابھاریا ہے کہ تسیں اک دوجے دا ناحق خون بہا دیو۔ واستحلوا محارمهم، اور اللہ دے حرام کیتے گئے کماں نوں تسیں حلال سمجھ لوو، حلال قرار دوو۔ کیونکہ جیہڑا بندہ بخیل ہوندا ہے، بخل کولوں کم لیندا ہے، اوہدا ارادہ ایہی ہوندا ہے کہ میں اپنی جیب وچ کوئی خرچاں نہ، بلکہ میرے ول کوئی آوے۔ اوہنوں اک طمع حرص وی پیدا ہو جاندی ہے بخل دی وجہ تیں۔ اس طمع حرص دے اندر اوہ اللہ دیاں حرام کردہ چیزاں نوں اگر حلال ٹھہرا کے اوہنوں پیسہ مل رہیا ہووے تو اوہ ایہہ نہیں سمجھے گا کہ اللہ نے حرام کیتیاں نیں تے میں وی حرام سمجھاں اور لوکاں نوں دساں حرام نیں۔ اوہ کوئی نہ کوئی بہانہ بنا کے انہاں نوں حلال کرن دی کوشش کرے گا، جبکہ حلال تے نہیں ہونیاں اوہ، لیکن اوہ پیسہ کمانے دی خاطر بخل دی وجہ تیں اللہ دیاں محرمات نوں، حرام کردہ چیزاں نوں اوہ حلال قرار دوے گا۔ اس دی وضاحت وچ محدثین نے فرمایا، حضرت مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نیں کہ حدیث پاک وچ دو گلاں توں بچن دا حکم دتا گیا، اک ہے ظلم تے دوجا ہے بخل ہے۔ کیونکہ ظالم واسطے دنیا اور آخرت وچ ذلت ہی ذلت ہے، رسوائی ہی رسوائی ہے۔ اور کل قیامت والے دن وی اوہدا ظلم اوہنوں پل صراط توں گزرن توں روک دوے گا، اوہدے واسطے اندھیرا بن جائے گا۔ اور آپ فرماندے نیں کہ لہٰذا ظلم دیاں جتنیاں وی صورتاں نیں، انہاں ساریاں توں بچنا لازم ہے اور اپنے آپ نوں روک کے رکھنا لازم ہے۔ ظلم دا لغوی معنی ہوندا ہے کسی چیز نوں بے موقع استعمال کرنا اور کسے دا حق مارنا۔ یعنی جیہڑا جس دا حق ہے، اوہنوں اوہ حق نہ دینا، ایہہ ظلم ہے۔ آپ فرماندے، ایہدیاں بہت ساریاں قسماں نیں۔ اگر کوئی انسان گناہ کردا ہے تے اوہ اپنی جان تے ظلم کر رہیا ہے، کیونکہ گناہ کرنے والے شخص نوں سزا ملے گی تے اس نے ایہہ گناہ کر کے اپنی جان تے ظلم کیتا وے۔ دوسری چیز، قرابت داراں دا، رشتے داراں دا یا قرض خواہاں دا حق مارنا، ایہہ وی ظلم ہے۔ مثلاً رشتے داراں دے جیہڑے حقوق اسلام نے بیان کیتے نیں، اوہ پورے نہ کرنا، ایہہ ظلم ہے۔ یا تسیں کسے کولوں قرض لیا ہے، اوہنوں ہن قرض واپس ہی نہیں اوہ کر رہے، ایہہ اوہدے نال تسیں ظلم کر رہے ہو۔ اور اس دے نال نال کہ کسے نوں ستانا، تکلیف دینا، ایہہ وی ظلم ہے۔ اسے طرح ہور کئی مثالاں دتیاں جا سکدیاں نیں۔ جیہڑیاں ظلم دیاں بندیاں نیں۔ اگر اولاد دی کوئی بندہ تربیت صحیح نہیں کردا جیویں اسلام کہندا ہے، تے اوہ اپنی اولاد نال ظلم کر رہیا ہے۔ اولاد اگر ماں باپ دا ادب و احترام نہیں کردی تے اوہ وی ظلم کر رہی ہے۔ بیوی شوہر دے حقوق پورے نہیں کر رہی، شوہر بیوی دے حقوق پورے نہیں کر رہیا، تے اک دوجے نال ظلم کر رہے نیں۔ اسے طرح بھین بھراواں دے، بھرا بھیناں دے حقوق نہیں ادا کر رہے تے ظلم کر رہے نیں۔ پڑوسی پڑوسیاں دے حقوق ادا نہیں کر رہے تے اک دوجے نال ظلم کر رہے نیں۔ اک مسلمان دوجے مسلمان دا حق ادا نہیں کر رہیا تے ظلم کر رہے نیں۔ اک الگ ہر بندے دے حقوق تفصیلاً موضوع ہے۔ مثلاً رشتہ داراں دے کے حقوق نیں، پڑوسیاں دے کے حقوق نیں، اک مسلمان دے دوجے مسلمان تے کی حقوق نیں، میاں بیوی دے آپس وچ کی حقوق نیں، ایہہ سارے چیزاں الگ موضوع نیں۔ لیکن میں صرف اشارہ دے رہیا کہ اگر ایہہ چیزاں پوریاں نہ کیتیاں گئیاں تے ایہہ ظلم دے زمرے چ آون گیاں۔ اور دوسرا سی حدیث پاک وچ کہ بخل، بخل دا معنی ہے کہ جتھے خرچ کرنا شرعاً، عادتاً، مروتاً لازم ہووے، اوتھے خرچ نہ کرنا۔ جتھے خرچ کرنا لازم بندا ہے شریعت دے حکم دے مطابق، اوتھے خرچ نہ کرنا، ایہہ بخل ہے۔ اور اس دے نال نال کہ جتھے بندہ شریعت کہوے کہ خرچ نہیں کرنا، اوتھے بندہ خرچ کر دوے تے اوہ فضول خرچی ہے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں انہاں دوواں باطنی بیماریاں توں، یعنی ظلم و ستم اور جیہڑا بخل ہے یا حرص طمع ہے، جیہڑیاں باطنی بیماریاں نیں، انہاں توں پاک و صاف فرمائے اور اک دوجے دے جیہڑے صحیح حقوق نیں، اوہ ادا کرنے دی توفیق نصیب فرمائے۔ کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ ارشاد فرمایا ہے، "ولا تعاونوا علی الاثم والعدوان"، کہ تسی گناہ دے کم تے اور ظلم اور زیادتی والے کم تے اک دوجے دی مدد نہ کیتا کرو۔ اور دوسرے مقام تے اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، "ومن یوق شح نفسہ فاولئک ھم المفلحون"، کہ جس بندے نوں دل دے بخل توں بچا لیا گیا، اوہ بندہ کامیاب بندیاں وچ ہے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں دین اسلام تے استقامت عطا فرمائے، خاتمہ بالخیر فرمائے۔ وما توفیقی الا باللہ۔